رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر اوے دوجا کوئی نہیں ہو شاہ لولاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں نہیں ہو رشتہ کوئی ماں دے ساتھ ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا دو جگ اندر جے تو سکھ جانے دسا عمل میں کر تو کی لیا کرے اوے جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کرے اچا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کرے جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر تو کے ماں دے پی لیا کرے گود ماں دی ہے درس گاہ پہلی جتھوں رب کہنا بندہ سکھ دے ان ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا ولم یک من المشرکین شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم ثم اوحینا الیک ان اتبع ملۃ ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم تو علاوہ تمام انبیاء کرام دے وچوں صرف سیدنا ابراہیم علیہ السلام او نبی نے جنہ دا تذکرہ، جنہ دی سیرت، جنہ دا مقام، جنہ دی شان روٹین دے نال ہر سال بیان ہوندی ہے۔ اے اللہ پاک نے سیدنا ابراہیم علیہ السلام نو مقام عطا فرمایا ہے۔ درود پاک بھی جدوں پڑھی دا ہے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو سکھایا ہے، او دے اندر بھی آپ نے ایہو فرمایا ہے کہ پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد، کہ اللہ رحمتہ نازل کر محمد اور آل محمد تے صلی اللہ علیہ وسلم، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، کہ جس طرح رحمتہ نازل کیتیاں نے ابراہیم اور آل ابراہیم تے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی تمام انبیاء دے وچوں صرف سیدنا ابراہیم علیہ السلام دا نام لیا ہے، اور پھر
امام کائنات دے دنیا تے تشریف لیاؤن تو بعد، شریعت محمدی تو بعد، قرآن پاک دے آ جان تو بعد، پہلے تمام ادیان، شریعتاں، احکام شریعت منسوخ نے، لیکن سیدنا ابراہیم علیہ السلام دی شریعت دے کئی احکامات ایسے نے جو ساری شریعت محمدی دے اندر بھی جاری ہے۔ یہ مقام اللہ نے عطا کیتا ہے تو صرف سیدنا ابراہیم علیہ السلام نو عطا کیتا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام اتنے بلند مقام تے پہنچ گئے نے۔ ویسے اس کائنات دے اندر، جہان دے اندر کئی ہستیاں ایسیاں گزریاں جنہاں نو اللہ نے عظمت عطا کیتی، مقام، رتبہ، شان عطا کیتی، لیکن انہاں دی شان اپنے دور تک ہوندی ہے۔ دنیا تو چلے گئے، 2-4 سال تک، 5-10 سال تک ذکر رہندا ہے، پھر گل ختم۔ لیکن اس عظمت دے کیا کہنے کہ جو دنیا تو چلا بھی جائے لیکن وہ دی عزت اور عظمت دے چرچے قیامت تک جاری رہن۔ اور اے عظمت بھی اللہ پاک نے عطا کیتی ہے تو ابراہیم علیہ السلام نے، کیونکہ انبیاء دی تعداد 1 لاکھ تو زیادہ ہے، اور اپنے اپنے ادوار دے اندر تمام انبیاء عزت والے، عظمت والے، مقام والے اور اپنیاں قوماں دے امام اور راہبر سن۔ سانو انہاں نبیاں دے ہن نام بھی یاد نہیں۔ قرآن پاک دے اندر تقریباً 25 یا 26 انبیاء دا تذکرہ ہے۔ میں ویسے ترتیب نال جنہاں دا قرآن پاک اندر ذکر موجود ہے ان انبیاء دے حالات و واقعات بیان کر چکے ہیں، تقریباً 1.5 سال لگا سی تمام انبیاء دا تذکرہ کرتے ہیں۔ بہرحال قرآن پاک دے اندر 25 یا 26 انبیاء دا نام ہے، اور باقی انبیاء دا سانو نام بھی یاد نہیں۔ سیدنا ابراہیم علیہ السلام دا نام، آپ دا کردار، آپ دی سیرت، آپ دا رتبہ صرف آپ دے دور تک نہیں بلکہ قیامت تک محفوظ ہے۔ اے ابراہیم علیہ السلام دی عزت اور عظمت ہے۔ اللہ پاک نے اتنا مقام عطا کیتا ہے۔ اور پھر سیدنا ابراہیم علیہ السلام او نبی نے، او ہستی نے جنہ دی ذات نو اللہ نے جہان والیاں واسطے راہبر بھی بنایا ہے اور نمونہ بھی بنایا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام او ہستی نے کہ جنہ دا تذکرہ، جنہ دی شان، جنہ دی سیرت بیان کرن دا حکم اللہ پاک نے تواڈے اور میرے محبوب، تواڈے اور میرے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمایا کہ میرے محبوب تسی بھی ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو، انہاں دی سیرت مقام نو بیان کرو۔ صرف بیان ہی نہیں کرو بلکہ اللہ پاک نے فرمایا محبوب میرے ابراہیم دا کردار اتنا بلند سی، تسی میرے ابراہیم دی نقل بھی مارو، میرے ابراہیم دی اتباع بھی کرو۔ ابراہیم علیہ السلام اتنے بلند مقام تے پہنچے، اللہ پاک دے اتنے محبوب اور اتنے پیارے دوستی واسطے قرآن پاک دے اندر کئی الفاظ موجود نے۔ اللہ پاک نے دوستی واسطے کئی لفظاں دا ذکر کیتا ہے۔ مثلا قرآن پاک دے اندر دوست واسطے ایک لفظ بیان ہویا ہے کرین۔ کرین دا مطلب ہوتا ہے ہمسر دوست۔ ایک لفظ بیان ہویا ہے رفیق۔ رفیق دا مطلب ہوتا ہے ہمدرد، نرم دل دوست۔ دوستی واسطے ایک لفظ بیان ہویا ہے حمیم۔ حمیم دا مطلب ہوتا ہے گرم جوش دوست، محبت والا دوست۔ ایک لفظ بیان ہویا ہے دوستی واسطے ولی، یہ مطلب ہے مددگار دوست۔ ایک لفظ بیان ہویا دوستی واسطے بیتانا، یہ مطلب ہے رازدان دوست۔ ایک لفظ بیان ہویا ہے خضول، یہ مطلب ہے مطلبی دوست، صرف منہ زبانی دوست۔
سامنے آ گیا دوست کنڈ پیچھے، ہاں بس منہ دا دوست، زبانی دوست۔ ایک لفظ بیان ہویا ہے دوستی واسطے صدیق، ایک لفظ بیان ہویا ہے خلیل۔ دوستی دے جننے لفظ نے انہاں وچوں سب تو اعلیٰ الفاظ دوستی دے صدیق اور خلیل نے۔ صدیق دا مطلب ہے سچا دوست، گہرا دوست، اور خلیل دا مطلب ہے سب کچھ قربان کر دینے والا دوست۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو اپنا دوست بنایا ہے، محبوب بنایا ہے، پیارا بنایا ہے، تے اللہ پاک نے لفظ کیڑے استعمال کیتے نے؟ توجہ، جو اعلیٰ ترین الفاظ نے دوستی واسطے، اللہ پاک نے انہاں دا ذکر کیتا ہے کہ میرا ابراہیم اس درجے دا میرا دوست ہے۔ توجہ، اللہ پاک نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی میرے ابراہیم دا تذکرہ کرو، میرے ابراہیم دا مقام بیان کرو، میرے ابراہیم دیاں گلاں سناؤ۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ میرا ابراہیم کون ہے؟ میرا ابراہیم میرا صدیق ہے، میرا ابراہیم میرا نبی ہے۔ سننا تیان نال ابراہیم علیہ السلام نالے اللہ دا نبی ہے، نالے اللہ نے صدیق کیا ہے، رب دا سچا دوست۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو اپنا صدیق کیا ہے، صدیق دوست۔ اور دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو اپنا خلیل بنایا ہے۔ میں قربان جاواں درجہ خلت پا گیا ابراہیم علیہ السلام، درجہ خلت پہنچ گیا سیدنا ابراہیم۔ درجہ خلت کی ہوندا ہے؟ خلیل کنوں آندے نے؟ خلیل دوستی کیسی ہوندی ہے؟ سننا تیام نال خلیل اونوں آندے نے جے او دا یار مال منگے تے مال دے دوے۔ خلیل کنوں کہندے نے؟ جے او دا یار اولاد منگے اولاد دے دوے۔ خلیل کنوں کہندے نے؟ جے یار جان منگے تے جان دے دوے، قربانیاں منگے قربانیاں دے دوے، اونوں خلیل کہندے نے۔ میں قربان جاواں اللہ پاک نے فرمایا ابراہیم کون ہے؟ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ فرمایا میرا ابراہیم میرا خلیل ہے۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو ہجرت دا حکم دیتا، والدین چھڈے، ہجرت دا حکم دیتا، اپنا وطن چھڈیا، ملک چھڈیا۔ اللہ پاک نے ابراہیم علیہ السلام کولوں مال دی قربانی منگی، مال دے دیتا، اولاد دی قربانی منگی، بیٹے دی گردن تے چھری رکھ دیتی۔ اللہ پاک نے جان دی قربانی منگی، ابراہیم علیہ السلام نے اگ دے اندر چھال مار دیتی۔ سننا تیام نال تا ابراہیم پہنچ گیا درجہ خلت دے۔ اللہ پاک نے فرمایا سارے جہان دے وچوں میرا ابراہیم نال رشتہ کیے۔ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ میں انشاءاللہ جمعے دے تھوڑے جے وقت دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی شان دے چند نکات بیان کرانگا، چند پہلو بیان کرانگا، باقی انشاءاللہ تفصیل دے نال سیرت اور آپ دا کردار حالات زندگی پھر اگلے جمعے تو شروع کر دواں گے، کیونکہ ایک مہینہ تے رہ گیا عید وچ۔ اج کنی تاریخ ہے؟ 12
ਤੇ ਈਦ ਕਿੰਨੀ ਤਰੀਕ ਨੂੰ 12 ਨੂੰ, 1 ਮਹੀਨਾ ਤੇ ਸਿਰਫ ਰਹਿ ਗਿਆ ਹੈ। ਅੱਜ ਦਾ ਜੁਮਾ ਵੀ ਵਿੱਚੋਂ ਗਿਆ ਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜੇ ਅਗਲੇ ਜੁਮੇ ਰਹਿ ਜਾਣਗੇ। ਫਿਰ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਦੇ ਹਾਲਾਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਪੈਦਾਇਸ਼ ਤੋਂ ਲੈ ਕੇ ਤੇ ਜੋ ਕੁਰਾਨ ਓ ਹਦੀਸ ਅੰਦਰ ਬਿਆਨ ਹੋਏ ਨੇ ਸਾਰੇ ਬਿਆਨ ਕਰਾਂਗੇ। ਅੱਜ ਸਿਰਫ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਚੰਦ ਬਾਤਾਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਨੂੰ ਜਦੋਂ ਅਜ਼ਮਾਇਆ, ਜਦੋਂ ਜਾਂਚਿਆ, ਜਦੋਂ ਪਰਖਿਆ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਯਾਰ ਐਵੇਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਬਣਾਏ ਜਾਂਦੇ ਜਾਂ ਯਾਰੀ ਐਵੇਂ नहीं कायम हो जाती, यारी दे पिछे वजूहात होंदियां ने। मैं एक दफ़ा मूसा अलैहिस्सलाम दा जिक्र करदे हां, जो मूसा अलैहिस्सलाम दा वाक़या बयान किया, यारी दी एक निशानी बयान की सी, याद है किसी नूं? दोस्ती की एक निशानी बयान की सी कि दोस्त कौन हुंदा है? दोस्त वो हुंदा है जो कंड पिछे इंसान दा वफादार होवे ते खैर खा होवे। तुसी मौजूद ना होवो ते तुहाडे खिलाफ कोई गल होवे बर्दाश्त ना कर सके, तुहाडे तक खबर पहुंचे ते ओदा अपने दोस्तां विच नाम लिख लवो। ते कई बंदे हुंदे ने खजूल, मूँह ते होण ते बड़ियां तारीफां ते कंड पिछों कोई करे खिलाफ गल ते नाल रले होंदे ने। हाँ हाँ गल इंज ही है। नहीं, ये दोस्त नहीं हुंदे। दोस्त कौन हुंदा है? मूसा अलैहिस्सलाम दे कतल दियां साजिशां फिरौन दे महल अंदर हो रहीआं ने। मूसा अलैहिस्सलाम नूं पता कोई नहीं ते फिरौन दे महल दे अंदर एक बंदा बैठा होया है। वो कौन है? वो दिलों मूसा अलैहिस्सलाम दा दोस्त है। फिरौन दे महल विचों दौड़िया आके कहन लगा मूसा मिस्र छड़ दे, तेरे कतल दे फैसले हो गए। ये हुंदा दोस्त जो तुहाडी खैर खाई करे, जो तुहाडी जान दी हिफाजत करे, तुहाडे माल दी हिफाजत करे, तुहाडी इज्जत दी हिफाजत करे, तुहाडी गैर मौजूदगी विच तुहाडी इज्जत दा, माल दा, जान दा दिफा करे ते मुहाफिज बने। वो जो तुहानू पता लग जाए कि फलां बंदा मेरी गैर मौजूदगी च मेरी इज्जत दा दिफा करदा है, मेरे माल दा दिफा करदा है, मेरी जान दा दिफा करता है, ओदा अपने दोस्तां च नाम लिख लिया करो तो ओदी कदर करिया करो। हजरत इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह पाक दे दोस्त ने, और दोस्त भी कैसे? नाले सिद्दीक ने, नाले खलील ने। अल्लाह पाक ने जो भी इम्तिहान पाया इब्राहीम अलैहिस्सलाम ने ओह पूरा कर दिता। हर इम्तिहान चो पूरे दोस्ती दा हक अदा किया। अल्लाह पाक ने फरमाया वाइज़ब्तला इब्राहीम रब्बहू बिकलिमातिन फातम्महुन। मैं इब्राहीम नू जांचिया, परखिया, आजमाया, हला हला के वेखिया। मेरा इब्राहीम डोलिया नहीं, मेरा इब्राहीम हिलिया नहीं, मेरा इब्राहीम पिछा हटिया नहीं, बल्कि हर मैच में पूरा उतरिया। इब्राहीम ने अपनी दोस्ती का हक अदा किया। अल्लाह पाक ने फरमाया फिर मैं दोस्ती किवें नभाई? मैं आखिया काला इन्नी जाइलुका लिन्नास इमामा। जा इब्राहीम हुण क़यामत दियां दीवारां तक जेड़ा भी नबी आएगा तेरी औलाद विचों आएगा। इब्राहीम अलैहिस्सलाम हज़ारां नबियां दे बाप। इब्राहीम अलैहिस्सलाम तो बाद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तक जिहड़ा भी नबी आया, पैगंबर आया, रसूल आया है, इब्राहीम अलैहिस्सलाम दी औलाद विचों आया है। तां कहा जांदा है जद्दुल अंबिया। मैं कुर्बान जावां इब्राहीम अलैहिस्सलाम ने जदों दोस्ती दा हक अदा कीता ते कईयां दोस्तां दी और कईयां बंदियां दी शान ये बन जांदी है कि ये वफादार ने। कई ऐसे लोग जिन्हां दी होर कोई अलामत ना होवे, निशानी ना होवे, खूबी ना होवे, एक खूबी दा लोग बड़ा जिक्र करते हैं कि यार ये बड़ा पक्का बंदा है, ये बड़ा वफादार है, ये हिलन वाला नहीं, ये कदमां दे अंदर इस्तकामत बड़ी है। और मैं वेखे ने कई बंदे जिहड़े सिर्फ वफादारी की वजह तो इज्जत पा गए, मुकाम पा गए, सिर्फ वफा की वजह तो, वफादारी की वजह तो मुकाला रुतबे और बुलंद मरतबिया तक पहुँच गए। पिछले दिनों हजरत मौलाना नवाज चीमा साहब हाफिज़हुल्लाह उन्हां दी वालदा मोहतरमा दा इंतकाल होया और फैसलाबाद तो मेरे अहबाब मलक अब्दुल रशीद साहब, अब्दुल रज़ाक साहब, शेख अतीक साहब, भाई तारक रेहान साहब गए जनाजे वास्ते। शेखूपुरे तो मैनू भी नाल लै लिया, जनाजे वास्ते जा रहे सन, कामों की तो गुजरे तो
تے سامنے مرکز آیا، میں کہا حضرت یزدانی شہید دا مرکز ہے، اور پھر حضرت یزدانی شہید دیاں باتاں شروع ہو گئیاں، تے میں گیا حضرت یزدانی شہید اسلام علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ فقیر آدمی سی، یزدانی فقیر آدمی سی، یزدانی درویش آدمی سی، یزدانی صاحب کو گڈی بھی اپنی نہیں سی، بینک بیلنس بھی نہیں سی، سرمایہ بھی نہیں سی، دولت بھی نہیں سی، بیٹا بھی نہیں سی، 6 بیٹیاں دا باپ یزدانی انعام الرحمان تے اللہ نے شہادت تو بعد عطا کیتا ہے۔ یزدانی شہید کو بیٹا بھی نہیں، عہدہ بھی نہیں، بینک بیلنس بھی نہیں، مال بھی نہیں، جائیداد بھی نہیں، فقیر آدمی، درویش آدمی یزدانی۔ میں کہا لیکن قیامت تک جتھے نام علامہ دا آئے گا نال یزدانی دا آئے گا، کیوں؟ یزدانی شہید نے علامہ صاحب نال دوستی کیتی ہے تے دوستی دا حق ادا کیتا ہے۔ اے وفاداری دا مول ہے۔ علامہ شہید دے دور دے اندر کئی علماء، کئی شیوخ، کئی بہت بڑے بڑے عالم موجود سن، پر علامہ صاحب دے نام دے نال نام کدا ہوندا ہے؟ کیوں؟ اے وفاداری دا مول ہے۔ کئیاں نو شان ملدی ہے وفاداری دی وجہ تو، مقام ملدا ہے وفاداری دی وجہ تو۔ وفاداری بہت بڑی خوبی ہے۔ سننا تے نال ابراہیم علیہ السلام بھی اللہ پاک نال دوستی کیتی تے وفا کیتی۔ ابراہیم پھر پیچھے ہٹے تے اللہ پاک نے اس خوبی دا ذکر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى، فرمایا لوگوں میرا ابراہیم میرا بڑا ہی وفادار سی، میرا ابراہیم میرا بڑا وفادار۔ اللہ پاک نے وفا نو بطور خوبی بیان کیتا ہے، وفا نو بطور شان بیان کیتا ہے۔ اے ابراہیم دی شان ہے تے ابراہیم دی عظمت ہے کہ وفادار سی۔ سننا تے نال پھر اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو ایک اور شان عطا کیتی کہ ابراہیم علیہ السلام نو جو عظمت مقام شان عطا کیتی ہے صرف انہاں دے دور تک نہیں بلکہ قیامت دیاں دیواراں تک موجود۔ سننا تے آندال جے میں شروع دے اندر کے کیا ہے کہ کئی انبیاء دے سانو نام یاد نہیں، اور کئی بندے اپنے اپنے دور اندر ایسے ہوندے نے جنہاں دا بڑا مقام اور مرتبہ ہوندا ہے، لیکن جو دنیا تو چلے جان تے سارا کچھ اونج ہی ختم ہو جاندا ہے، لوگ نام تک بھول جاندے نے۔ لیکن ابراہیم علیہ السلام دا تذکرہ قیامت تک باقی رہے گا۔ اللہ نے جدوں تو مقام عطا کیتا ہے ادوں تو تذکرہ عزت عظمت شان اسی طرح چل دی آ رہی ہے۔ اللہ پاک نے اے شان عطا کیتی ہے، فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اے ابراہیم جڑی میں تینو شان عطا کیتی ہے اے شان قیامت تک باقی رہے گی، تیرا تذکرہ تیرا مقام قیامت تک باقی رہے گا۔ ہر سال عید الاضحیٰ دے موقع تے لوگ قربانیاں کردے نے، قربانی کدی یادگار ہے ابراہیم علیہ السلام دی۔ ہر سال 9 ذی الحج نو مسلمان نصیباں والے مقدراں والے پوری دنیا تو احرام بن کے تے مکے پہنچ دے نے، حج کر دے نے۔ حج کی یادگار ابراہیم علیہ السلام دی کینکریاں مار دے نے، کینکریاں مارنا کی یادگار ابراہیم علیہ السلام دی۔ طواف کر دے نے، طواف کی یادگار ابراہیم علیہ السلام دی۔ منا جاندے نے، مزدلفہ جاندے نے، عرفات جاندے نے، یاداں نے ابراہیم علیہ السلام دیاں۔ سننا تیان نال وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ۔ اللہ پاک نے فرمایا ابراہیم تیرا تذکرہ میں قیامت تک جاری رکھاں گا۔ ایک اور بڑی پیاری شان سننا تیان نال اللہ پاک نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ میں قربان جاواں کتنی شان اور کتنی عظمت۔ اللہ پاک جس بندے نال محبت کرے، پیار کرے، جنوں اللہ پاک عزت عطا کرے، عظمت عطا کرے، مقام عطا کرے، پھر او دیاں چیزاں بھی متبرک بن جاندیاں نے۔
جنہوں اللہ پاک مقام عطا کرے، عظمت عطا کرے، اللہ پھر لوگاں دے دلاں جو دی محبت پا دیندا ہے۔ پھر جدوں لوگاں دے دلاں جو محبت پی جاندی ہے، لوگ اودیاں چیزاں نال بھی پیار کردے نے۔ انج ہے کہ نہیں؟ جڑا اچا بندہ ہوندا ہے، عظمت والا، مقام والا، لوگ اودے نال تے پیار کردے ہی نے، اودیاں چیزاں نال بھی پیار کردے نے۔ ایک بندے نے اینک سنبھالی ہے، بڑی عقیدت نال، احترام نال، پیار نال اینک سنبھالی ہے۔ میں کہا کیوں اینی عقیدت رکھنا ہے؟ آندا وجہ تانوں نہیں پتا، اے شہید اسلام علامہ احسان الہی ظہیر پہندے سن۔ اللہ پاک جنہوں مقام عطا کرے، لوگاں دے دلاں جو دی محبت پا دیندا ہے، لوگ پھر او دے نال بھی محبت کردے نے، تو دیاں شیواں نال بھی محبت کردے نے۔ اے مقام کون عطا کردا ہے؟ کسے نے اینک سنبھالی ہے، علامہ شہید دی اینک، کسے نے کیپ سنبھالی ہے، کیوں سنبھالی ہے تے کیپ پر عقیدت کیوں ہے کہ شہید اسلام علامہ حبیب الرحمان یزدانی پہن دے رہے نے۔ میرے شہو پورے دے اندر کئیاں نے پگڑیاں سنبھالیاں نے، کیوں سنبھالیاں نے؟ ہیں تے پگڑیاں نے، پر شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شہو پوری پہن دے رہے۔ کئیاں نے ایہو جے رومال سنبھالے نے، کیوں سنبھالے نے؟ مناظر اسلام محافظ عبداللہ شہو پوری صاحب بن دے رہے نے۔ کئیاں نے چھڑی سنبھالی ہے، کیوں سنبھالی ہے؟ رئیس المناظرین حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ پکڑ دے رہے۔ سنتے آنر جدوں اللہ پاک عزت عظمت مقام عطا کرے، او دیاں چیزاں نال بھی محبت ہو جاندی ہے۔ جدوں کتے اللہ پاک تانوں مکے لے جائے، میں نہ تانوں ساریاں نوں لے جائے، اللہ پاک تانوں ساریاں نوں مکے لے جائے تے مینوں میں ایتھے ہی رہنا، تسی سارے چلے جاؤ، میں ایتھے ہی کرنا ہے۔ اللہ میرے سمیت سانوں ساریاں نوں لے جائے ہیں، اللہ پاک مکے لے جائے۔ مکے جا کے ویکھو بیت اللہ دے قریب، بیت اللہ دے قریب، بیت اللہ دے قریب پتھر پیا ہے جنہوں مقام ابراہیم کیا جاندہ ہے۔ پتھر ہے کی یہ پتھر ہے، پر اللہ پاک نے مقام عطا کیتا ہے، مرتبہ عطا کیتا ہے۔ لوگ جاندے نے بیت اللہ دی زیارت کر کے اس پتھر دی زیارت کر دے نے، مقام ابراہیم نو ویکھ دے نے، او دے پیچھے کھلو کے نماز پڑھ دے نے۔ ہے تے پتھر ہے، پر مقام کیوں ملے آئے؟ اس پتھر دے اتے ابراہیم علیہ السلام دے پیر لگے نے۔ ہے تے پتھراں ورگا پتھر ہے، ادو کئی پتھر سن، جدو ابراہیم علیہ السلام موجود سن پتھر ضائع ہو گئے، زمین دے نیچے آ گئے، ختم ہو گئے، پتہ نہیں کدھر گئے۔ اے آج تک محفوظ ہے۔ کیوں محفوظ ہے؟ اس پتھر دے اتے اس ہستی دے پیر لگے نے جس ہستی کو رب نے قبول کر لے آئے۔ اللہ جنہوں مقام عطا کرے، او دی محبت لوگاں دے دلاں چ پا دیندا ہے۔ پھر جدوں اس بندے دی محبت ہوندی ہے تو دیاں شیواں دی بھی محبت ہوندی ہے۔ میں قربان جاواں مقام ابراہیم او پتھر ہے۔ ابراہیم علیہ السلام جدوں بیت اللہ تعمیر کیتا، دیواراں بنائیاں، اسماعیل علیہ السلام پتھر پھڑا رہے نے تے ابراہیم علیہ السلام دیوار بنا رہے نے۔ بناندیاں جدوں قد دے برابر دیوار ہو گئی، ابراہیم علیہ السلام دے قد دے برابر، ہن اتے پتھر کیویں لان؟ پھر اسماعیل علیہ السلام پتھر لے کے آئے، ابراہیم علیہ السلام پتھر دے اوپر کھڑے ہو گئے تے پھر دیوار بنا لگ پے، پھر دیوار برابر ہو گئی۔ ہن اتا کیویں جان؟ ادوں کہڑا گو ہوندی سی، وانس لے نے تے پھٹے لے نے تے گو بن لینی، کچھ بھی نہیں سی ہوندا، اکو ہی تے گھر سی ابراہیم علیہ السلام دا۔ ادوں کہڑا کو مشیناں سی، کرینا سی، ہور تے گھر ہی کوئی نہیں، انسان ہی کوئی نہیں۔ پتھر دے اتے کھلو کے پھر دیوار بنائی، دیوار پھر برابر ہو گئی۔ ہن اتا کیویں جان؟ اللہ پاک نے پھر اپنی قدرت وکھائی، ابراہیم علیہ السلام دے دوویں پیر پتھر اتے جم گئے تے پتھر اتا اٹھ پیا۔ پتھر پھر لفٹ دا کام کر رہا ہے۔
ابراہیم علیہ السلام جدوں پتھر پکڑن لگدے نے تے نیواں ہو جاندا ہے، دیوار دے اتے لان لگدے نے تے اچا ہو جاندا ہے، دیوار ادھروں پوری ہو گئی تے چل کے اگے چلا جاندا ہے، لفٹ دا کم دے رہا ہے، اتے بھی ہوندا ہے تھلے بھی ہوندا ہے، اگے بھی جاندا ہے پیچھے بھی ہوندا ہے۔ ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کر لیا اور پتھر دے اتے دوویں پیر کھب گئے، جم گئے، نشان پہ گئے۔ اللہ پاک نے فرمایا اے او پتھر ہے جدے اتے ابراہیم دے پیر لگے نے، ہن پتھر دا مقام واتخذوا من مقام ابراہیم مصلی، فرمایا اے حج کرنے والے ہو، عمرہ کرنے والے ہو، جڑا بھی حج کرنا ہے یا عمرہ کرنا ہے بیت اللہ دا طواف کرن تو بعد مقام ابراہیم تے 2 نفل ادا کرے، میں انہوں رکن بنا دیتا ہے۔ مقام تے ہویا نا، عظمت تے ہوئی نا، اینی شان ہے ابراہیم علیہ السلام دی کہ سیدنا ابراہیم علیہ السلام دے قدمان دے نال لگن والا پتھر آج بھی محفوظ ہے اور پیران دے نشان بھی موجود نے۔ کیوں جی حاجی صاحبان چڑے ہو کے آئے ہو، پیران دے نشان آج بھی موجود نے کہ میرے ابراہیم علیہ السلام دے پیر لگے نے۔ میں تاں نہ اللہ تعالیٰ سائرہ نو لے جاوے تے وکھا دوے، اللہ کسے نو محروم نہ رہن دیں، اللہ ہر مسلمان نو، ہر کلمہ پڑھنے والے نو مکہ بھی وکھا دے، مدینہ بھی وکھا دے، اللہ عمرہ بھی کروا دے تے حج بھی کروا دے۔ اللہ پاک نے مقام عطا کیتا ہے، اساں بنایا لوکاں کارن او کعبہ جگہ امن دی، اساں بنایا لوکاں کارن او کعبہ جگہ امن دی، مقام ابراہیم بناؤ جگہ نماز پڑھن دی، مقام ابراہیم تے آؤ بعد طوافوں پائی 2 رکعتاں نماز اداؤ تے لٹو رحمت الہی۔ میں قربان جاواں ابراہیم علیہ السلام دی شان ایک اور شان۔ اللہ پاک نے فرمایا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ۔ اللہ پاک نے فرمایا میرا ابراہیم مینوں اینا پیارا ہے، ابراہیم دے احکام شریعت دین اینا پیارا ہے۔ وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ صَفِحَ نَفْسَهُ، فرمایا میرے ابراہیم دے دین تو، میرے ابراہیم دی ملت تو او منہ موڑدا ہے جڑا بے وقوف ہے۔ عقل مند بندہ ابراہیم علیہ السلام تو اور آپ دے دین تو منہ نہیں موڑدا، کیونکہ ابراہیم علیہ السلام او ہستی نے جنہ دی ملت، جنہ دے دین دی اتباع دا حکم تہاڈے اور میرے محبوب نو ہے۔ کتھے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا ان ابراہیم کان امتن، ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یک من المشرکین شاکرا لانعمہ اجتباہ وہداہ الی صراط مستقیم وآتیناہ فی الدنیا حسنہ وانہ فی الآخرۃ لمن الصالحین ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم ولم یکن من المشرکین۔
اللہ پاک نے فرمایا کون ابراہیم؟ ان ابراہیم کان امتن، میرا ابراہیم پیشوا، میرا ابراہیم امام، میرا ابراہیم راہبر، میرا ابراہیم قائد، میرا ابراہیم کلا پوری جماعت جنہ کام کرنے والا۔ ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا ولم یکن من المشرکین، میرا ابراہیم میرا وفادار، میرا فرما بردار، میرا ابراہیم یک طرفہ عقیدے والا، میرا ابراہیم مواحد، میرا ابراہیم مشرک نہیں سی۔ اگے اللہ پاک نے فرمایا شاکر لانعمہ، شاکر لانعمہ، میرا ابراہیم میریاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا سی۔ فرمایا میں جڑیاں نعمتاں دتیاں میرا ابراہیم انہاں دا شکریہ ادا کردا سی۔ ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے بڑھے وارے بیٹے عطا کیتے، اولاد عطا کیتی، حضرت اسماعیل اور اسحاق۔ تے ابراہیم کی کہہ رہے ہیں الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ کہندے نے اللہ تیرا شکر ہے تو مینوں بڈھے نو اسماعیل تے اور اسحاق عطا کر دیتے نے۔ اللہ پاک نے فرمایا کون ابراہیم شاکر لانعمہ، اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا سی۔ اجتباہ وہداہ الی صراط مستقیم، فرمایا میں ابراہیم علیہ السلام نو چن لے آئے، پسند کر لے آئے صراط مستقیم واسطے۔ اگے اللہ پاک نے فرمایا وَآتَيْنَاهُ فِي الدُّنْيَا حَسَنَةً وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ، میں ابراہیم نو دنیا میں چنگی دیتی تے قیامت والے دن بھی نیکاں دا ساتھ دیاں گا، نیکاں نال رلا دیاں گا۔ اللہ پاک نے فرمایا نیکاں نال شامل کراں گا۔ اگلی گل ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ اے میرے محبوب جی تسی بھی اگر کسی دی اتباع کرنی ہے تے ابراہیم دی کرنی ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حکم ہے انتا بے ملت ابراہیم، کہ ابراہیم دے دین دی پیروی کرنی ہے، کیونکہ ابراہیم مشرک نہیں سی۔ کردار دے اندر، عقیدے دے اندر، جرت دے اندر، توحید دے اندر میرے ابراہیم دی نقل کرنی ہے، کیونکہ میرا ابراہیم مشرک نہیں۔ صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مکہ فتح ہویا آپ نے بیت اللہ دا دروازہ کھولیا تے بیت اللہ دے اندر داخل ہوئے۔ آپ نے ویکھیا مشرکین مکہ نے بیت اللہ دے اندر 360 بت رکھے نے۔ آپ نے بت اٹھوائے اور بیت اللہ چوں باہر سٹوائے، بت توڑے۔ 360 بت چکدیاں اگے پہنچے تے کدے بت حضرت ابراہیم علیہ السلام دا بت، کدا بت؟ ابراہیم علیہ السلام دا، اور ایک بت اسماعیل علیہ السلام دا، ایک بت بی بی مریم صدیقہ دا۔ مشرکین نے رکھے نے بنا کے اور ہاتھاں وچ تیر پھڑائے نے قرآن اندازی واسطے، فال کڈن واسطے۔ حضرت ابراہیم علیہ السلام دے بت کول پہنچے جدوں نبی پاک آپ نے ویکھیا سیدنا ابراہیم علیہ السلام دا مجسمہ
ਉਹਨਾਂ ਦਾ ਬੁੱਤ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮੂਰਤੀ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने अपनी छड़ी उठाई, लाठी उठाई। केड़ी लाठी? कुल जाअल हक व ज़ाकल बातिल इन्नल बातिला काना ज़हूका। आपने छड़ी उठाई, इब्राहिम अलैहिस्सलाम दे बुत मूर्ति मुजस्मे चेहरे दे उते रखी। आपने फरमाया अल्लाह गारत करे, अल्लाह हलाक करे ना मुशरकां नूं जिन्हां मेरे इब्राहिम दा भी बुत बनाया है, हालांकि मेरा इब्राहिम मुशरक नहीं सी। फिर की कीता उस बुत नाल? प्यार रहन दिता, उठा के बाहर फेंकवाया और तोड़िया। किदा बुत? इब्राहिम अलैहिस्सलाम दा। अज किसी नूं मिलन चले जाओ, बैठक में बुत लगे ने, तस्वीरां लगियां ने। एक किदी तस्वीर है? ये 11वीं वाले पीर दी तस्वीर है। ये पीर अब्दुल कादर जिलानी दी तस्वीर है। मैं एक बंदे नूं कहा, मैं कहा मैनूं हलफ दे ये तस्वीर वाकई पीर अब्दुल कादर जिलानी दी? कहंदा नहीं, उंज बनाई है भी नहीं उन्हां दी। मैं मिंबर ते खड़ा, अल्लाह दे घर दे अंदर खड़ा, हलफन कहना ये तस्वीर पीर साहब दी नहीं। पीर साहब ने तो किसे वेखिया ही नहीं। ये ख्याली तस्वीरां ने। हजरत अली अजवेरी दी तस्वीर, पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह दी तस्वीर, किते सुल्तान बाहू दी तस्वीर, किते किसे दी तस्वीर। ये तस्वीरां उन्हां दियां नहीं। क्यों भी उन्हां दियां ने? पूरे मुल्क चो कोई बंदा मैनू कुरान सिर ते रख के कह दे भी तस्वीरां उन्हां दियां ने। ख्याली तस्वीरां ने, अपने ज़हन नाल ख्याल नाल बनाईयां ने, उन्हां ते किसे वेखिया ही नहीं। सजाइयां ने, रखियां ने। मैं पीरां दियां तस्वीरां दी गल नहीं कर रहा, मैं जद्दुल अंबिया इब्राहिम दी तस्वीर दी गल कर रहा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बैतुल्लाह चों उठवा के इब्राहिम अलैहिस्सलाम दी तस्वीर नूं बाहर सटवाया, उस मूर्ति नूं तोड़िया। अल्लाह हलाक करे इन्हां मुशरकां नूं, मेरा इब्राहिम मुशरक नहीं सी। करो कदी तुसीं भी इब्राहिमी बनो, ला के तस्वीरां सुटो बाहर, पाड़ दियो, आखो अल्लाह तानू बर्बाद करे, साडा पीर अब्दुल कादर जिलानी मुशरक नहीं सी। नबियां दियां तस्वीरां, बाबियां दियां नहीं, पीरां दियां नहीं, बुजुर्गां दियां नहीं, अंबिया दियां तस्वीरां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उठवाइयां और तड़वाइयां। क्यों? वमा काना मिनल मुशरिकीन। मेरा इब्राहिम मुशरक ते नहीं सी। बात जड़ी मैं कर रहा, अल्लाह पाक ने नबी पाक नूं हुक्म फरमाया है इब्राहिम दी नकल मारो, अकीदे दे अंदर, जुरत दे अंदर, इस्तकामत दे अंदर, गैरत दे अंदर। मैं कुर्बान जावा, अल्लाह पाक ने फरमाया व मैं यरगबु अन मिल्लत इब्राहिम इल्ला मन सफिया नफ्सा वलकद इस्तफैनाहु फिद दुनिया। अल्लाह पाक ने फरमाया ओदू वड्डा बेवकूफ कोई नहीं जो इब्राहिम अलैहिस्सलाम दी मिल्लत तो मुंह मोड़े। इब्राहिमी बनो, ओ जे मवाहिद बनो, गैरत वाले बनो, दलेर बनो। इब्राहिमी तरीके वल्लों मुंह जेड़ा भी मोड़े, आमक आखे अल्लाह उसनू रिश्ता तो ईदों तोड़े। इब्राहिम नबी दे ताई रब खलील बनाया, विच जहान फसीलत दे के रुतबा शान वधाया।
میں قربان جاواں اے مقام ابراہیم علیہ السلام دا کدی اللہ پاک نے فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، اللہ پاک نے فرمایا تواڈے واسطے ابراہیم علیہ السلام اسوہ حسنہ نے، یہ دو ہستیاں نے جنہاں نو اللہ پاک نے اسوہ حسنہ بنایا ہے۔ ایک ہستی کون ہے؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے اور میرے پیر و مرشد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے دوجی ہستی قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، دوجی ہستی حضرت ابراہیم دی ہستی ہے۔ میں قربان جاواں اے دوویں ہستیاں اسوہ حسنہ نے، تا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی امت نو درود سکھاندیاں کہ آئے قولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ او جیاں رحمتاں اور او جیاں برکتاں محمد اور آل محمد تے نازل کر جو جیاں رحمتاں اور برکتاں ابراہیم اور آل ابراہیم تے نازل کیتیاں نے۔ او ہستی ہے ابراہیم علیہ السلام جدیاں یادگار اور جدے احکام شریعت ساڈی شریعت دے اندر بھی موجود نے۔ او ابراہیم علیہ السلام جدی اتباع دا حکم ساڈے محبوب نو اور جنہوں اسوہ حسنہ اللہ نے قرآن پاک اندر فرمایا ہے، جدی عزت عظمت شان مقام نو اللہ نے قیامت تک باقی رکھے آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرماسن، حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک بندہ آیا آگے کہنے لگا محبوب جی یا خیر البریہ، تسی ساری مخلوق دے وچوں بہترین ہو۔ نبی پاک نے فرمایا میں اللہ دا عاجز بندہ، مینوں اے نہ کہہ بلکہ اے شان اللہ نے میرے بابے ابراہیم نو عطا کیتی سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری قیامت دا دن ہوئے گا انکم تحشرون حفاتن عراتن غرلا کما بدانا اول خلق، فرمایا قیامت دا دن ہوئے گا جویں ماں دے پیٹوں ننگے پیدا ہوئے ہو انج ننگے قبراں چوں اٹھائے جاؤ گے، ساری دنیا قبراں چوں اٹھے گی، جسم تے لباس نہیں ہوئے گا۔ فرمایا اولو یکسا من الخلائق ابراہیم و خلیل، فرمایا سارے جہان دے وچوں سب تو پہلو اللہ جنہوں لباس پہنائے گا وہ میرا بابا ابراہیم ہوئے گا۔ اور ایک روایت ہے کہ لباس پہنیا ہوئے گا، محدثین نے لکھا ہے سب تو پہلوں پہنایا جائے گا یا قبراں چوں اٹھن گے تو لباس پہنیا ہوئے گا۔ کیوں؟ کیونکہ جدو ابراہیم علیہ السلام اللہ دی رضا واسطے اگ وچ چھال مارن لگے سن تے مشرکاں نے کپڑے بھی لوا لے سن۔ اے او ہستی ہے جنہیں اللہ دی خاطر اولاد مال وطن باپ برادری رشتہ دار اور اپنا لباس تک ختم کروا دیتا، اپنے وجود نو بھی اگ دے اندر سٹوا لیا، اس واسطے کپڑے کھولے گئے سن۔ جدو قیامت والے دن اٹھایا جائے گا ابراہیم دے اتے سب تو پہلو جنتی لباس ہوئے گا۔ اے عزت ہے، مقام ہے، مرتبہ شان ہے، شان دے اور بھی کئی پہلو نے، لیکن جمعہ دا وقت ختم ہو گیا۔ انشاءاللہ اگلے جمعے تو سیرت ابراہیم شروع تو حالات زندگی شروع کر دیتے جان گے، پھر سارے جمعہ دے اندر اختصار دے نال اور ترتیب دے نال بیان کر دیتا جائے گا۔ وقت تے آیا کرو، اللہ پاک سب دعونا قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ رب قادر کریم رحیم ایسا
نہیں رحیم کوئی اللہ پاک ورگا رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر اوے دوجا کوئی نہیں ہو شاہ لولاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں نہیں ہو رشتہ کوئی ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا دو جگ اندر جے تو سکھ جانے دساں عمل میں کر تو کی لیا کہے اوے جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کہے اچا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانو سی لیا کہے جدوں تینوں سکون دی لوڑ ہووے پیر تو کے ماں دے پی لیا کرے گود ماں دی ہے درس گاہ پہلی جتھوں رب کہنا بندہ سکھ دے